قسم اے حقیقت ہی وے میں نو رب دی قسم اے حقیقت ہی وے دے نا حقا ہوں دے نا ہو رائی ہو وے حاکم لے والے کونجے نا بنائے دا خدا کملے والے کونجے نا خلق دے ملک نا اے جرنا بشر نا خلق دے ملک نا اے جرنا بشر نا حدر دے شجر نا چندر تارے ہوں دے نا اے لوح قلم چندر تارے ہوں دے نا اے سورج دی کوئی روشن نہیں ہووے حاکم لے والے کونجے نا بڑھے دا خدا کملے والے کونجے نا بڑھے دا خدا تارے خالق نا دنیا بڑھائی ہووے حاکم لے والے کونجے اگر شیر کو سبحان اللہ اینی حضور دی آمد تو پہلے یو معبول تھی میں آدھ لوگ منڈیاں دے بیٹھ چھوڑے نا دیا دب میں آدھ لوگ زندہ دفن کرے نا سرکار ہے میرے کریم فرمایا باد قدمت لے جنت بابا جنت دمائن دروازہ ای زمانے تے ظلمت دا زور ہوئے ہاں ای زمانے تے ظلمت دا زور ہوئے ہاں بچہ ہر پاس کفر دا شور ہوئے ہاں شانہ کا نہیں دیدی عزت نہ مولا وطائی ہوئے حاکم لے والے کونجے نہ بڑھے دا خدا کم لے والے کونجے اگر شیر کے جبت کے ہو سبحان اللہ ایتا بندے خدا دا شکوا کرنے ساکھو حربت کھا گئی اسا اوکھے بدنے اگمانی سانال عمر دنے سالے راہ پام تھی گئن اسا مولی سے بڑے اوکھے ہیں ماں کہ اللہ دا یہ تھوڑا شکر جو رب تکو اپنے محبوب دا امتی بنائے اور سرکار قسم جائی ماں ایتا ہی راضی نسی سا جب تک اللہ میری آخری امتی کوئی جہنم میں لکھوٹ کے جنت نہ بھی دیسی اتھا اوکھ سو گدر ویسی انشاءاللہ میدان معاشر سو کھووے شیر سو دی مان دل ہووے بخت سادے نبالک جگائے ہوں دے بندے دے کر محمد نہ آئے ہوں دے سبحان اللہ سارا صدقہ سجنوں نبی پاک دار دیبا والے سونے شاہ لولا کے دار دیبا والے سونے شاہ لولا کے دار نائی میلاد جل سے جلوسوں میں نائی میلاد جل سے جلوسوں میں نات صادق نتوا کو سنائی ہوئے حاکم لے والے کو دینا بڑھے دا خدا کملے والے